بسم اللہ جی، بہت شکریہ۔ اصغر پہلوان رحمانی، بڑے سوہنے لفظاں چ ساڈا ذکر ایہناں کیتا۔ حالانکہ ایہہ آپ بہت ودھیا شاعر، بہت سوہنا گائک اور اپنے ٹی وی نال پنجابی زبان دی خدمت کردا پیا۔ ایہدے لئی جیہڑا اک واری سبحان اللہ سارے بولو۔ دیکھو، پنجاب دے ہر انسان دا فرض اے کہ ایہہ جیہڑے ساڈے ولی اللہ گزرے نیں، ایہناں کیتا کی سی؟ ایہناں پنجابی شاعری کیتی سی۔ ایہناں واسطے وی اک واری سبحان اللہ، سائیں سردار، سبحان اللہ۔ میں بولاں گا ولیاں دا ناں تے تساں لینا ناں اوہناں دا، ولی اللہ تے نال سبحان اللہ۔ بابا فرید، بابا فرید، خواجہ فرید، سلطان باہو، شاہ حسین، بلھے شاہ۔ دیکھو، اوہناں نے احسان ساڈے تے کیتا اے۔ ایس ٹائم تہاڈی گورنمنٹ، تہاڈی سرکار پنجابی دا ناں نئیں پئی سکولاں چ تہانوں پڑھاندی پئی۔ ایہناں کی کیتا سی تہاڈے واسطے؟ ایہناں دے ہتھوں تہاڈے جیہڑے بزرگ سن، اوہ مسلمان ہوئے سن، تے اوہناں نال کی زیادتی کیتی گئی اے؟ اوہناں نوں تعلیم وچوں کڈھ دتا گیا اے۔ اوہناں نوں، سانوں لیاندا دائرہ اسلام وچ۔ اساں کی کیتا اے؟ ساڈیاں گورنمنٹاں نے دائرہ تعلیم توں کڈھ دتا اے۔ ایہہ فرض بندا اے ہر گورنمنٹ دا کہ سائیں سردار ہووے، بابا بلھا شاہ ہووے، سلطان باہو ہووے، وارث شاہ ہووے، ایہناں ساریاں دا کلام جیہڑا اے اوہ پڑھایا جائے تاکہ لوکاں نوں پتہ لگے اصل دھرتی دے بچے کون سن، اصل ایس دھرتی توں ولی اللہ کون اٹھے سن۔ ایہہ تہاڈے لئی بڑا ہی ضروری اے۔ ایہہ سارے لوک جنے ساڈے سوجھوان، جنے ساڈے گائک، جنے ساڈے سائیں سردار دیاں نظماں، اوہناں دی شاعری، اوہناں دے بیت سنان والے نیں، ایہناں ساریاں لئی وی اک واری سبحان اللہ، باہواں چک کے۔ دوجی واری ہن میں تہانوں ایہو لفظ پنجابی ول لے کے جا رہیا، ایہو لفظ تسی ہن ہر میری گل دا جواب دینا اے۔ پنجابی، میری ماں بولی، میری ماں بولی، سلطان باہو دی بولی، وارث شاہ دی بولی۔ پنجابی نوں پرائمری توں پڑھاؤ۔ پنجابی۔ دوویں باہواں چک کے کرنا اے، انج نئیں، ڈھلے مٹھے نئیں۔ ایتھے تسی ساؤن نئیں آئے۔ ایہہ جیہڑا سائیں سردار ساری زندگی شاعری کر کے گیا اے، ایڈے ایڈے وڈے پگاں والے ساڈے عظیم بندے بیٹھے نیں، ایہہ کاہدے لئی آئے نیں؟ تہانوں جگان لئی آئے نیں، سوان لئی نئیں آئے۔ تساں جیہڑا اسی میلہ لانے آں، ایہنے پہلوان نے دسیا اے، اوہ وی پورے لاہور نوں اکٹھا کرنا ہوندا اے۔ اوہدا مطلب کی ہوندا اے؟ اساں اپنی ماں بولی، اپنی زبان، اپنے شاعر، ایہناں نوں مرن نئیں دینا، ایہناں دی یاد ختم نئیں ہون دینی۔ ماں بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے۔ ایہہ یاد رکھنا تسی۔ دوبارہ میں تہانوں کہہ رہیا کہ ہن تسی ہر گل دا میری دا جواب دینا اے۔ پنجابی، ساڈا شاعر بابا فرید، باہواں چک کے ہر بندہ جنے نہ چکی ہوئی باہ، ایہدا مطلب اے تسی اپنے ولی اللہ نوں نئیں مندے۔ بابا فرید۔ پنجابی۔ شاہ حسین۔ پنجابی۔ وارث شاہ۔ پنجابی۔ بلھے شاہ۔ پنجابی۔ اساں لے کے پنجابی۔ اساں سکولے پڑھانی۔ پنجابی۔ ساڈی زبان پڑھاؤ۔ پنجابی۔ ساڈی زبان پڑھاؤ۔ پنجابی۔ ایہہ بندہ کی کردا پیا؟ ایہہ بندہ ذرا کھڑے ہوو جی بٹ صاحب۔ ایہہ بندہ کر کی رہیا؟ ایسے خطے دا اے، ایہہ ساڈے احمد نگر دا اے، ایسے دھرتی دا ایہہ سپوت اے۔ ایہناں کیتا کی؟ اپنی ساری کمائی پنجابی تے لا دتی اے۔ ایہدے لئی وی سبحان اللہ اک واری بولو۔ سبحان اللہ۔ پنجابی ہاؤس۔ پنجابی۔ سبحان اللہ بولیا کرو۔ جیہڑے پنجابی دا کم پئے کردے نیں، جیہڑے ولیاں دا ناں پئے لیندے نیں، ایہہ اگلی نسل جیہڑے گٹ مٹ کردے نیں، جیہڑے شوارمے کھاندے نیں، ایہہ اوہناں نوں سنان والی گل اے کہ بھائیو، اپنی بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے۔ اس لئی پنجابی نوں نہیں مرن دینا۔ پنجابیاں نوں اساں اوہ اک ایسی مت دینی اے کہ اوہ دوبارہ اپنے ماپیاں دا جیہڑا اوہ احترام کرن، عزت کرن۔ دیکھو، تساں کدے سوچیا سی کہ لوک پنڈاں وچ وی ستھناں پانیاں شروع کر دین؟ میں وی پائی اے۔ ایتھے سارا پنڈ تہمت لا کے دھوتیاں پاندا سی۔ ہن لوک شرم کردے نیں کہ ساڈے پیو دی اے۔ یعنی اس چیز نوں جاہلیت نال جوڑ دتا گیا اے۔ حالانکہ اوہناں جڈا، ساڈے بزرگاں جڈا، اوہ ایڈا سیانا، ایڈا جیدار بندہ کوئی ہونا ای نہیں۔ تے اسی اپنی پگ توں شرمندہ واں۔ ساڈے بچے ننگے سر جیہڑے پھردے نیں۔ تسی بابے بیٹھے او، تسی میری گل دی گواہی دیو کہ کسے دا ویاہ ہوندا سی، اگلے آہندے سن، "ایہہ ننگے سر کیوں آئے نیں بچے؟" یعنی تسی جس گل توں شرمندہ او، اوہ ساڈی عزت تے احترام سی۔ ساڈے تہمت، ساڈے دھوتیاں، ساڈے اوہ لباس اسے طرح ای بیبیاں دے وی۔ لیکن اوہ دور ہن ایسا آیا اے کہ اس پاسے لا دتا گیا اے۔ دوبارہ اسی وارث شاہ دا وی ناں زندہ رکھنا اے، اسی بلھے شاہ دا وی ناں زندہ رکھنا اے۔ اس لئی ایہناں بزرگاں دے ناں تے آخری واری نعرہ لاؤ تے فیر میں بٹ صاحب نوں موقع دیاں گا۔ بابا فرید، تساں صرف پنجابی بولو۔ بابا فرید۔ پنجابی۔ شاہ حسین۔ پنجابی۔ بابا بلھے شاہ۔ پنجابی۔ ایہہ سارے بزرگ ساڈے پنجابی۔ اور اساں سکولاں وچ کی پڑھانی اے؟ پنجابی۔ پنجابی۔ بہت شکریہ، بہت شکریہ۔